¡Gracias!
جی بسم اللہ ملک غلام عباس وریام گل عاشق جناب طرفوں جی چوہدری جمیل صاحب نو 1000 روپے مبارک باد تے پڑھن دا کتھو تن شوق لگئی مکتب عشق دے وچ داخلے لین والے تے پڑھن دا کتھو تن شوق لگئی مکتب عشق دے وچ داخلے لین والے غیر حاضریاں کرن والے آنے کٹے نہ جاندے پاس اوندے نہیں چھٹیاں لین والے ایتھے رشوت سفارش نہ چلدی آ پاوے ہون کیچ مکران دے رہن والے آخر کار افتخار بازی لے جاندے بوئے مال محبوباں دے پہن والے جو تہاڈے سامنے ودی نہ بے حاجی چودھری محمد حسین آلم بارے بابا پدرو مرحوم ککرالی لنی انہاں دی جاب نے 10 منٹاں 193 پھیرے مارن گے آپ دا فرمان جو ہے نا پنج پوزیشن جی رانی جاوید صاحب نصیرا 1000 روپے مبارک باد اور جناب آفر ملک ظفر صاحب ملکہ جناب جی طرفوں میں 1000 روپے مبارک باد جی جی بسم اللہ بن علی بن گئے راجا فخر سہیل صاحب نصیرا دوگلے اوڑی راجا فخر سہیل صاحب نصیرا دوگلے اوڑی اون دے بعد حاجی چوہدری ناظرین احمد مرحوم میرا دوگلا اون دے صاحب راجے جو گزار سو جی اون دے بعد اج دے خر دے بانی جناب چوہدری الگ تصاف پال کاکا اون دے بعد قریشی بشاتری صاحب چنگ گاوی اون دے بعد حاجی چوہدری محمد حسین بابا پدرو کرالی صاحب گولڑا ہرشم حاجی چوہدری محمد بڈا صاحب چتر اے زمیندار اپنی ہے جو کا مطلب تیار رکھو